بھاویں جھاڑو تے بھاویں پوچا لواوے۔ بھاویں جھاڑو تے بھاویں پوچا لواوے، بھاویں بالاں دے کچھے دھواوے۔ ہائے ہائے ہائے۔ منظور صاحب، قابل غور شعر اے۔ بھاویں جھاڑو تے بھاویں پوچا لواوے، بھاویں بالاں دے کچھے دھواوے، اسیں ہر ویلے تیار جے۔ ہائے ہائے ہائے۔ اسیں بڑے ای فرمانبردار جے۔ اسیں بڑے ای فرمانبردار جے۔ تمام یوٹیوب ویکھن والے دوستاں نوں، شہباز سلوکی والے تے ساڈے سنگر عامر شہزاد تے ساڈے میڈیا پارٹنر منظور صاحب دی طرفوں السلام علیکم۔ جناب، اج میں اپنی نویں فنی نظم نال تہاڈی خدمت وچ حاضر ہو گیا واں۔ اس توں پہلوں میں تہانوں اپنی نظم سناواں، ساڈا چینل پنجابی نظارے، ایہنوں سبسکرائب کر دیو تے دوستاں چ شیئر کر دیو اس نظم نوں تے گھنٹی کھڑکا دیو۔ مہربانی، شکریہ۔ اسیں بڑے ای فرمانبردار جے، ہائے، اسیں بڑے ای فرمانبردار جے، ووہٹی دے تابعدار جے۔ واہ، واہ۔ اسیں بڑے ای فرمانبردار جے، ووہٹی دے تابعدار جے۔ گل پیو دی لگے بری، بےبے نوں پویے کر کے کھری۔ گل پیو دی لگے بری، بےبے نوں پویے کر کے کھری، ووہٹی دے خدمتگار جے۔ اوئے اسیں بڑے ای فرمانبردار جے، ووہٹی دے تابعدار جے۔ تسیں او بھراوا تروے۔ آخرت خرید لئی سی۔ واہ بھئی واہ۔ اوہدی مرضی جتھے رکھے، اوہدا حکم سر متھے۔ واہ، بالکل۔ ووہٹی دی مرضی جتھے رکھے، اوہدا حکم سر متھے، کر نہیں سکدے انکار جے۔ اسیں بڑے ای فرمانبردار جے، ووہٹی دے تابعدار جے۔ بھاویں جھاڑو تے بھاویں پوچا لواوے۔ واہ۔ بھاویں جھاڑو تے بھاویں پوچا لواوے، بھاویں بالاں دے کچھے دھواوے۔ ہائے ہائے ہائے۔ منظور صاحب، قابل غور شعر اے۔ بھاویں جھاڑو تے بھاویں پوچا لواوے، بھاویں بالاں دے کچھے دھواوے، اسیں ہر ویلے تیار جے۔ ہائے ہائے ہائے۔ اسیں بڑے ای فرمانبردار جے۔ اسیں بڑے ای فرمانبردار جے، ووہٹی دے تابعدار جے۔ مرضی نال آ جا نہیں سکدے، کن پوچھل ہلا نہیں سکدے۔ واہ بھئی واہ۔ مرضی نال آ جا نہیں سکدے، کن پوچھل ہلا نہیں سکدے۔ جتی بازی گئے ہار جے، اسیں بڑے فرمانبردار جے، ووہٹی دے تابعدار جے۔ واہ بھئی واہ، واہ، سلام واہ۔ ووہٹی جدوں مارے دابا، چھٹ جائے ہتھوں روٹی چھابا۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے۔ ووہٹی جدوں مارے دابا، چھٹ جائے ہتھوں روٹی چھابا، شیراں ورگی ایہدی دھاڑ جے۔ اسیں بڑے فرمانبردار جے، ووہٹی دے تابعدار جے۔ ہائے ہائے۔ گل نہیں کیتی سجنو ماڑی، ووہٹی دی کر لو تابعداری۔ بالکل۔ گل نہیں کیتی سجنو ماڑی، ووہٹی دی کر لو تابعداری۔ جے جینا دن چار جے، اسیں بڑے ای فرمانبردار جے۔ جے جینا دن چار جے، واہ بھئی واہ۔ ووہٹی دے فرمانبردار جے، واہ بھئی واہ۔ دنیا داری ووہٹی وچ، واہ بھئی واہ۔ ووہٹی دے نخرے چا کے رکھو، اوہدی ہاں نال ہاں ملا کے رکھو۔ ووہٹی دے نخرے چا کے رکھو، اوہدی ہاں نال ہاں ملا کے رکھو، بیڑی تاں ای لنگھنی پار جے۔ اسیں بڑے ای فرمانبردار جے، ووہٹی دے تابعدار جے، ووہٹی دے تابعدار جے۔ بالکل۔ اگر ایہہ میری نظم تہانوں پسند آئی اے تے جناب کمنٹ وچ لکھ دیو تے